والسلام عليك يا نبي الله وعلى آلك وصحبك يا محمد رسول الله۔ دوستو، بزرگوں، نوجوان ساتھیوں، السلام علیکم ورحمۃ اللہ۔ اللہ رب العالمین دی حمد و ثنا، درود ختم الانبیاء لہ تحیت و ثناء بعد آج زانا فریاد ہے حق تعالی جل وحدہ لا شریک لہ دی پاک بارگاہ دے اندر کہ رب جل شانہ جل مجدہ الکریم میں بندہ ناچیز نو جناب دے سامنے دین حق سچ بیان کرنے دی توفیق عطا فرماوے اور حق مذہب رکھن والے فقیراں دے وسیلے نال ہر شر فتنے تو اپنی رحمت دی غیبی پناہ عطا فرماوے۔ دوستان گرامی، جیسا کہ جناب نو معلوم ہے آج یکم محرم الحرام شریف کا پہلا دن ہے اور آج ہی حضرت سیدنا امیر المومنین حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ سرکار نے شہادت جامع نوش فرمایا۔ تو اس لیے آج کے خطبہ جمعہ المبارک سے انشاءاللہ العزیز آپ کی شان اور آپ کا اسلام قبول کرنا تیرے سامنے بیان کرانا۔ بولو سبحان اللہ۔ عزیزم، آپ کا نام مبارک عمر ہے، آپ کی کنیت ابو حفص ہے، آپ کا لقب مبارک فاروق اعظم ہے، آپ دے والد گرامی کا نام خطاب ہے، آپ دی والدہ محترمہ کا نام انتما ہے، جیڑی ہشام بن مغیرہ دی بیٹی ہے اور ابو جہل دی بہن ہے۔ 8ویں پشت دے اندر جا کے آپ دا سلسلہ نسب آقا نامدار صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار دے نال مل جاتا ہے۔ دوستان گرامی، واقعہ فیل دے 13 سال بعد حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ سرکار پیدا ہوئے ہیں۔ نبوت دے 6 سال 27 برس دے سن، یعنی آپ سرکار 27 سال دے سن جب اسلام کو قبول فرمایا۔ روایات کے اندر آندا ہے 39 بندے مسلمان ہو چکے سن جب آپ مسلمان ہوئے، 40واں آپ نے آگے پورا فرمایا اور 11 عورتوں نے اس وقت اسلام قبول فرما لیا۔ ترمذی شریف کی حدیث مبارک کی حضور علیہ السلام نے دعا فرمائی، اے میرے اللہ، ہشام بن مغیرہ یا عمر بن خطاب انہاں دونوں دے وچوں ایک اسلام دی عزت واسطے نوجوان عطا فرما۔ دوسری روایت دے اندر آندا ہے ابن ماجہ دی حدیث مبارک ہے جڑی خاص طور تے حضور علیہ السلام نے دعا حضرت فاروق اعظم سرکار واسطے فرمائی، اللہم اعز الاسلام بعمر بن الخطاب خاصہ۔ حضور نے فرمایا
یا اللہ تعالی خاص طور پہ عمر بن خطاب نے مسلمان بنا کے اسلام و عزت اور قوت عطا فرما۔ تو میرے رب جل شانہ نے حضور علیہ السلام کی دعا کو اپنی بارگاہ الہیہ میں قبول فرمایا۔ ہن بیان کرا تیرے سامنے کیویں آپ نے اسلام کو قبول فرمایا، ذرا بول سبحان اللہ۔ صدقے جاواں میرے ملت دے نوجواناں توجہ فرمانا، ہن دن با دن مسلماناں دی تعداد بڑھتی جاندی ہے۔ حضور علیہ السلام کا کلمہ پڑھ کے لوگ مسلمان ہوتے جاتے ہیں، دولت اسلام دے نال مالا مال ہوتے جاتے ہیں۔ جدو کفار نے دیکھا کہ دل با دل طاقت اسلام دی بڑھتی جاتی ہے، لوگ مسلمان ہوتے جاتے ہیں، حضور علیہ السلام دے نال جڑے جاتے ہیں۔ ایک دن ایسا ہوا کفار سارے جمع ہو گئے، سب نے اجلاس کیتا، طے پایا کہ معاذ اللہ محمد پاک نو کیڑا قتل کر دے گا۔ جدو اتنا طے پایا سارے مجمع تے سناٹا چھا گیا، سارے مجمع تے میرے ملت دے نوجواناں خاموشی کے لہر تاری ہو گئی، کوئی نہیں بول سکتا۔ گندی ضرورت مار لگا محمد پاک سرکار نے جا کے قتل کرے۔ اس وقت عمر بن خطاب اٹھیا، کہنا مار اللہ میں قتل کرا گا۔ لوگوں نے آکھیا ہاں تو ہی کر سکنا میں۔ عمر بن خطاب نے میرے ملت کے نوجواناں تلوار لئیے، تلوار میں ہم بار پڑ لئیے، چل پہنے معاذ اللہ حضور پاک سرکار نو قتل کرنے واسطے۔ جب جا رہے ہیں راستے کے اندر حضرت نعیم بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار مل گئے، جب نبی پاک سرکار کا کلمہ پڑھ کے حضور کے دیوانے بن گئے۔ حضرت نعیم بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ سرکار فرماندے نے اے امت دس کدھر جا رہا ہے؟ آج تیرے تیور بدلے ہوئے نے، آج خیر میں کی کر لے۔ حضرت عمر پاک کہتے ہیں ماں محمد پاک قتل کر چلا۔ حضرت نعیم بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ سرکار فرماندے نے اے عمر بنی ہاشم والے اور بنی زہرا والے یہ دو قبیلیاں کے کولوں ترکیاں بچے گا۔ محمد پاک دے بدلے کے اندر دونوں قبیلے تینوں قتل کر دیں گے، تینوں مار دیں گے۔ جدو حضرت نعیم بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ سرکار نے اتنا جواب دیتا ہے، عمر جاہو جلال جن راجہ ناوے پنداوے لگنا وے نعیم بن عبداللہ وہ اپنے پیو دادے دا دین چھڑ کے محمد پاک دے دین کو قبول کر لیائی۔ حضرت نعیم بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار فرمایا ہاں میں مسلمان ہو گیا وا، محمد پاک تے ایمان لے آیا وا، محمد رب تے ایمان لے آیا وا۔ تینوں پتہ ہے عشق مشق کبھی چھپ دے نہیں، کیونکہ عشق دی گل اولی جڑا جڑا عشق دی گل اولی جڑا یارا عقل تو دور ہے ہٹاوے
तमाचा लावे लोग अजाने यारा मट्टी देवल पर आशिक मत ना भावे जिन्होंने साहिब आप बुलावे खुदा दे बंदे तवज्जो फरमा गया हजरत नईम बिन अब्दुल्लाह रज़ियल्लाहु तआला अन्हु सरकार आओ फरमा दे हाँ उमर मैं कलमा नबी दा पढ़ लिया मैं मुसलमान हो गया मोहम्मद पाक ईमान ले आया हुन उमर पाक गुस्से दे अंदर आ जांदे ने जब जलाल दे अंदर आ जांदे ने तलवार पकड़ लेते ने हजरत नईम बिन अब्दुल्लाह सरकार को शहीद करने वास्ते हजरत नईम बिन अब्दुल्लाह रज़ियल्लाहु तआला अन्हु सरकार आप फौरन फरमा दे ने ऐ उमर मैनू की मारना आवे पहले अपनी घर की खबर ले तेरी बहन फातिमा बिन्त खत्ताब मुसलमान हो चुकी है तेरा बहनोई सईद बिन ज़ैद रज़ियल्लाहु तआला अन्हु सरकार वो भी मुसलमान हो चुके ने नबी अलैहिस्सलाम ते ईमान ले आ चुके ने जा पहले उन्हां दी खबर ले फिर मेरे वाला आना जब हजरत उमर पाक ने इतना सुनया वे आप गुस्से दे नाल खड़े आप फौरी अपनी बहन फातिमा बिनते खत्ताब दे घर वाल रवाना हो जाते ने जब घर दे कोल पहुंचते ने कि देखते ने घर दे विचों अल्लाह दे कुरान दी आवाज़ आ रही है हुन सदके जावां कुर्बान जावां मेरी मिलत दे नौजवाना जब हजरत उमर रज़ियल्लाहु तआला अन्हु सरकार आपने देखा वे कि घर दे विच अल्लाह दे कुरान दी आवाज़ आ रही है बीबी पाक और हजरत सईद बिन ज़ैद रज़ियल्लाहु तआला अन्हु सरकार आप सरकार रब दे कुरान दियां तिलावतां फरमा रहे ने उमर घर दे अंदर दाखिल हो गया वे उमर पाक कहंदे ने किस चीज दी तुसी तिलावत कर रहे सो आप दी बहन कहंदी है फातिमा ऐ उमर तू पलीत है रब दा कुरान पाक के असी तेनू नहीं देंगे रब दे कुरान दी तिलावत कर रहे सा उमर पाक कहंदे ने मैनू दियो मैं भी देखना चाहना मैं भी तिलावत करना चाहना आपकी बहन कहती उमर नहीं त्यागी हजरत उमर रज़ियल्लाहु तआला अन्हु सरकार अपनी बहन के नाल गुस्से के नाल पेश आने मारन कुटन लग पैंदे ने अपने बहनोई हजरत सईद बिन ज़ैद रज़ियल्लाहु तआला अन्हु सरकार में मारन लग पैंदे ने हत्ता कि आपकी बहन जेड़ी है खून दे नाल तितर तितर हो जाती है आपकी बहन कहती है मेरे भाई जिन्ना चਿਰ मेरे जिस्म के अंदर खून का एक कतरा उन्ना चਿਰ तेनू रब दे कुरान हक नाम दियागी जिन्ना चਿਰ तौबा नहीं कर लेंदा ते हुस्न नहीं कर लेंदा हाय हाय बहन कहती है भरावा सुन ले
جسم دے ٹکڑے ٹکڑے کا ہو سکتے جان کا جا سکتی ہے پر محمد کریم کا اتنا ایمان دل میں وچوں نہیں جا سکتا اللہ اکبر کبیرہ ہن میرے ملت دے نوجوانا حضرت عمر پاک نے جب اپنی بہن خون دے نال تتر بتر ویکھیا وے اپنے بھلوئی نو ویکھیا وے غصہ تھوڑا جا ٹھنڈا ہویا اتنا ماریا وے پھر بھی یہ باغ نہیں آئے عمر پاک نے غسل کیتا فرماتے نے ہونٹا دیو جب اللہ دا قرآن دیتا وے حضرت عمر رضی اللہ عنہ سرکار سورۃ طٰہٰ دی ان آیات دی تلاوت فرماتے نے انی انا اللہ لا الہ الا انا فاعبدونی واقیموا الصلاۃ لذکری جن کا ترجمہ ہے میرا پروردگار عالم ارشاد فرماتا ہے بے شک میں اللہ میرے علاوہ کوئی معبود نہیں معبود کہتے ہیں جن کی عبادت کی جاوے پرستش کی جاوے عبادت رب العالمین دی فرمائی جاندی میرا رب فرماندا وے میں اللہ میرے علاوہ کوئی معبود نہیں تسی میری عبادت کرو میری یاد واسطے نماز قائم کرو جب حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ نے ان آیات کی تلاوت فرمائی ہے انہوں پتہ ہے جڑے عربی لوگ نے بڑی پکی عربی جانتے ہیں ان کا ترجمہ بھی جانتے ہیں حضرت عمر پاک دے دل تو زنگ اتر گیا وے جڑا کفر والا ہے سی انہاں دیاں اکھاں دے وچوں آنسو دی برسات شروع ہو جاندی حضرت عمر پاک اپنی بہن نو کہندے نے اپنے بہنوئی حضرت سعید بن زید رضی اللہ تعالیٰ عنہ سرکار فرماتے ہیں مینوں مار دے لے چلو کدھر عمر دی عمر برباد نہ ہو جائے اللہ اکبر کبیرہ حضرت عمر پاک فرماتے ہیں میں عمر نو مار دے حضور دی بارگاہ وچ لے چلو کدھر عمر بھی برباد نہ ہو جائے نبی دے صحابی عرض کردے نے عمر کل ہی آقا نامدار مدینے دے تاجدار سید الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار نے دعا فرمائی ہے اے اللہ یا عمر بن حشام عطا فرما یا عمر بن خطاب عطا فرما اے عمر تینوں مبارک ہوئے حضور پاک سرکار دی دعا تواڈے حق دے اندر قبول ہو گئی ہے سنیا دا امام تاجدار بریلی اللہ حضرت امام اہل سنت اشیاء امام محمد رضا فاضل محدث بریلی رحمت اللہ تعالی آپ سرکار دی قلم اٹھی آپ کیا خود فرما دے رہے اجابت کا سہرا عنایت کا دورا دلہن بن کے نکلی دعائے محمد اجابت کا سہرا عنایت کا جوڑا دلہن بن کے نکلی دعائے محمد اجابت میں جھکے کرے گلے سے لگایا بڑی ناز سے جب دعائے محمد اجابت میں جھکے
لگایا علی ناز سے جب دعائے محمد. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ سرکار اپنے بہنوئی حضرت سعید بن زید رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے نال آپ سرکار بارگاہ رسالت دے اندر حاضر ہو جاتے. روایات دے اندر آندا ہے اس وقت حضور علیہ السلام مدینہ دے تاجدار سید الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم پاک سرکار دار ارقم دے اندر یعنی حضرت ارقم رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے گھر دے اندر جلوہ فرما سن. حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار اور حضرت طلحہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار اور کچھ اور صحابہ کرام نے تشریف فرما سن. جب حضور نے چاچا حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ سرکار نے دیکھا کہ عمر آ رہا ہے تلوار بھی ہاتھ کے اندر موجود ہے تو حضرت حمزہ پاک فرماتے ہیں صحابہ سن لو اگر عمر خیر دے ارادے کے نال آیا ہو پھر کچھ نہیں آکھا گا اگر بھلائی کا ارادہ نہیں تو میں اس سے تلوار دے نال عمر کا سر قلم کر دیا گا. کیونکہ میرے نبی دے جڑے صحابہ سن وہ صرف اودے نال ہی پیار کرتے سن جڑا آمنہ دے نال پیار کردا ہوندا. تو میں تو آج ہر کسی نال اتحاد کیتی بیٹھے ہیں نا سارے دے نال مل جل کے رہنا چاہیے. آئیے میں کوئی مسئلہ یار قسم خدا دی کر کے آکھنا وا ایمانداری دے نال دسی اگر سارے دے نال اتحاد جائز ہوا اللہ نے 30 سپارے کیوں اتارے نے؟ اگر سارے دے نال اتحاد جائز ہوندا حضور پاک سرکار نے 82 جنگاں کیوں لڑیاں نے؟ اگر سارے دے نال اتحاد جائز ہوندا مولا حسین نے کربلا کے میدان کے اندر 72 تن قربان کیوں فرمائے نے؟ اگر سارے دے نال اتحاد جائز ہوندا ممتاز قادری سرکار نے اس گوانڈل نو جڑا گستاخ سی جن نے رب دے قانون نو کالا قانون آکھیا سی جن نے حضور پاک سرکار دے مبارک قانون نو کالا قانون آکھیا سی اونوں واسطے جہنم کیتا وے اون دے نال اتحاد کیوں نہیں کیتا؟ غازی علم الدین شہید رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ سرکار نے راج پال کھٹی دے نال اتحاد کیوں نہیں کیتا؟ اس واسطے جہنم فرمایا وے. اور مسلمانہ میں تیرے کو پوچھنا وا اگر سارے دے نال اتحاد کرنا جائز ہوندا تو رب العالمین قرآن پاک کے اندر کیوں ارشاد فرماتا وَكُلٍ بَعْدَ ذَلِكَ زَنِيمٌ محبوبہ جڑا تیرا دشمن ہے تیرے دین دا دشمن ہے فرمایا وہ اپنے پیو کا نطفہ ہی نہیں. میرے ملت دے نوجوانہ اگر سارے دے نال اتحاد جائز ہوندا رب العالمین کیوں قرآن پاک دے اندر سورۃ نحل گزاردا؟ اللہ رب العالمین نے فرمایا جا ملہبا تیرے دونوں ہاتھ ٹوٹ جان تو برباد ہو جا. اگر سارے دے نال اتحاد جائز ہوندا میرے ملت دے نوجوانہ کدی نبی دے یار کافراں دے نال جنگ لڑدے نظر نہ آوندے. اگر بد مذہباں دے نال اٹھنا بیٹھنا جائز ہوندا کدی بھی سنیاں دا امام سید اعلی حضرت امام اہل سنت اچھا امام احمد رضا کا فاضل محدث بریلوی رحمۃ اللہ تعالی علیہ کبھی انہاں گستاخاں دے خلاف قلم چلانے نظر نہ آوے. آپ نے سامنے ہوئے درس دیتا ہوئے دشمن احمد شدت کیجئے دشمن احمد شدت کیجئے ملحدوں کی کیا
مروت کیجئے، غیظ میں جل جائے بے دینوں کے دل، یا رسول اللہ کی کثرت کیجئے۔ یعنی سنیات امام نے دسیا وے اتحاد دے نال کرنا وے، جڑا میرے نبی دا عاشق دیوانہ وے، کلمہ پڑھن والا نبی سونے دے نال جان وارن والا وے۔ حضرت حمزہ رضی اللہ تعالی عنہ سرکار فرماوے نے اگر عمر خیر دا ارادہ لے کے آیا ہو پھر میں عمر دے نال اتحاد کر رہا گا، عمر پاک دے نال مل جاواں گا، عمر پاک نو سینے دے نال لا لاں گا، کیونکہ میرے نبی دی محبت دے اندر لے کے آیا ہے۔ جے اگر عمر خیر دا ارادہ لے کے نہیں آ رہا، دشمنی دا ارادہ لے کے آیا ہے، پھر میں عمر دے نال اتحاد نہیں کراں گا، بلکہ اس تلوار دے نال سارے کم جدا کر دیا۔ اے سن میرے نبی دے یاد۔ ہن ادھروں حضرت سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ سرکار تشریف لے کے آ جاتے ہیں، ادھروں حضور پاک سرکار تشریف لے کے آ جاتے ہیں۔ حضور آئے، آ کے آپ نے دامن چھری کو پکڑیا، جب جوڑا حضرت عمر پاک سرکار نے فرمایا اے عمر کیا وہ وقت نہیں آیا تسی اس فساد میں چھوڑ دیو، کیا وہ وقت نہیں آیا تسی فتنہ تو باز آ جاؤ، حق کو قبول فرما لو، جھوٹے خداواں دا انکار کر دیو، پیو دادیاں دا جڑا باطل دین ہے انہوں چھوڑ دیو اور محمد کریم کا سچا دین قبول فرما لو۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ سرکار کرتے ہیں اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ میرے نبی دا کلمہ پڑھیا اور مسلمان ہو گئے، دولت اسلام دے نال مالا مال ہو گئے۔ میرے ملت دے نوجوانا ہن حضرت سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ سرکار جدو مسلمان ہو گئے نے، آپ نبی علیہ السلام دی مبارک بارگاہ دے اندر عرض کرتے ہیں یا رسول اللہ کیا سی حق تے نہیں؟ حضور فرماتے ہیں اے عمر کیوں نہیں، اسی حق تے حق ساڈے کول، حق ساڈے نال۔ حضرت عمر پاک عرض کرتے ہیں یا رسول اللہ پھر پردہ کیوں ہوئے، یعنی لک چھپ کیوں ہوئے، ظاہر ہو کے کافروں کے سامنے دین اسلام عمر ظاہر کرے گا۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ سرکار فرماتے ہیں، فرمایا جب حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ